مرید محمد مراد پیغمبر او جرارب نے خطاب آ گیا ہے، رسول خدا دی دعا دا خدا تو خلاصہ عمر لا جواب آ گیا ہے۔ مرید محمد مراد پیغمبر او جرارب نے خطاب آ گیا ہے، رسول خدا دی دعا دا خدا تو خلاصہ عمر لا جواب آ گیا ہے۔ صحابہ نو پہلے سبھی صدمے بھول گئے، نبوت تے اسرار نصرت دے کھل گئے۔ صحابہ نو پہلے سبھی صدمے بھول گئے، نبوت تے اسرار نصرت دے کھل گئے، نبوت تے اسرار نصرت دے کھل گئے۔ تھیا بر پا ماتم ابو جہال دے گھر، جو ہر گھر دے وچ انقلاب آ گیا ہے، رسول خدا دی دعا دا خدا تو خلاصہ عمر لا جواب آ گیا ہے۔ مرید محمد مراد پیغمبر او جرارب نے خطاب آ گیا ہے۔ تمنا رسالت دی آیا عمر ہے، جدے آن تے سی کھلا رب دا گھر ہے۔ تمنا رسالت دی آیا عمر ہے، جدے آن تے سی کھلا رب دا گھر ہے، جدے آن تے سی کھلا رب دا گھر ہے۔ منور تھیا گلستان نبوت، فتوحات دا آفتاب آ گیا ہے، رسول خدا دی دعا دا خدا تو رسول خدا دی دعا دا خدا تو خلاصہ عمر لا جواب آ گیا ہے۔ مرید محمد مراد پیغمبر او جرارب نے خطاب آ گیا ہے۔ عمر دین تے آیا بڑھ کے بہارے، عمر دین تے آیا بڑھ کے بہارے، فتح جس کیتے شہر 36,000۔ عمر دین تے آیا بڑھ کے بہارے، فتح جس کیتے شہر 36,000۔ پیشامی آکھن نبی دا خلیفہ، پیشامی آکھن نبی دا خلیفہ، خلافت دا ثانی نواب آ گیا ہے، رسول خدا دی دعا دا خدا تو خلاصہ عمر لا جواب آ گیا ہے۔ مرید محمد مراد پیغمبر
پیغمبر او جرارب نے خطاب آ گیا ہے خلافت دے منصب تے رعایت دے پہرے مدینے دا بن کے پھرے چوکیدارے خلافت دے منصب تے رعایت دے پہرے مدینے دا بن کے پھرے چوکیدارے مدینے دا بن کے پھرے چوکیدارے جیندے روب تو کفر کمبدا گھراں وچ جیندے روب تو کفر کمبدا گھراں وچ سمجھ دے جو یوم حساب آ گیا ہے رسول خدا دی خدا دا خدا تو رسول خدا دی دعا دا خدا تو خلاصہ عمر لا جواب آ گیا ہے مرید محمد مراد پیغمبر او جرارب نے خطاب آ گیا ہے عمر دے علی نال وکھرے جو پیار ہل او بدبخت جیڑے عمر تو بیزار ہل عمر دے علی نال وکھرے جو پیار ہل او بدبخت جیڑے عمر تو بیزار او بدبخت جیڑے عمر تو بیزار اے تنظیمی کمتر دا آخری مصرع اے تنظیمی کمتر دا آخری مصرع بخاری دا وقت خطاب آ گیا ہے رسول خدا دی دعا دا خدا تو خلاصہ عمر لا جواب آ گیا ہے مرید محمد مراد پیغمبر او جرارب نے خطاب آ گیا ہے رسول خدا دی دعا دا خدا تو خلاصہ عمر لا جواب آ گیا ہے